دعا ہے میں جو کچھ بھی بیان کراں اللہ تعالی میرے سمیت سنو سارے نودت عمل کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا جدو بھی نام آئے درود پیار نال محبت نال ذوق نال شوق نال ادب نال پڑھنا ہے، ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ دل جان جدے نالوں نائے او دا نام محمد سونائے۔ اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم۔ دل جان جدے نالوں نائے او دا نام محمد سونائے۔ انج رکھیا رب نے نا چن کے پیا کم دے برا کے نا سن کے او دے ورگا بلا کوئی آنائے جدا نام محمد سونائے۔ دل جان جدے نالوں نائے او دا نام محمد سونائے۔ دن حشر دلوں کی رلوے سن اور نبی امتنو تھے بلوے سن، جتھے ساڑے کم تھے آنائے او دا نام محمد سونائے۔ بڑا پیارا جملہ آخری بیان کرن لگا وا، توجہ کرنا۔ اوہ کی بحث پہ کر دے او شاناتے انہوں صدیاں رب اسماناتے۔ کی بحث پہ کر دے او شاناتے انہوں صدیاں رب اسماناتے۔ جڑا بنے فلکا دا پرونائے او دا نام محمد سونائے۔ اچھی پڑھیے صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دائے، فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا۔ ترجمہ سمجھ لیجئے، فرمایا بے شک وہ لوگ جڑے ایمان لے کے آئے اور عمل انہوں نے چنگے کیتے، عمل سونے کیتے، فرمایا کانت لہم جنات الفردوس نزلا۔ فرمایا اللہ پاک نے نواستے جنت الفردوس دے اندر مہمان نوازیاں فرمائیاں، فرمایا خالدین فیہا وہ دے اندر ہمیشہ ہمیش رہن گئے، لا یبغون عنہا ہی ولا اونا دے اندر کسے قسم دی اس جنت دے اندر کمی نہیں آئے گی، ہر نعمتہ موجود ہون گیا، ہر قسم دے پھل ہون گے، اس جنت دے اندر کوئی تکلیف نہیں ہوئے گی، اس جنت دے اندر کوئی پریشانی نہیں ہوئے گی، اس جنت دے اندر کسے قسم دیا ٹینشنہ نہ ہون گیا، وہ جنت ملے گی بڑی بہترین ملے گی۔ تے ملنی کنوے؟ فرمایا جڑے بندے عمل چنگے کرن والے نے، ایمان بھی لے کے آندے نے، اللہ پاک نے نوازتے جنت الفردوس دے اندر مہمان نوازیاں تیار فرما چھڑیاں۔ آئیے ذرا غور کیجئے، توجہ کیجئے، میرے اور تساں دے پیر مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے جڑا بندہ چاہتا ہے اللہ پاک میرے واسطے جنت دے اندر گھر بنائے، پہلا عمل میرے پیغمبر نے کی دسے آئے، پہلا عمل ذرا سن لیجئے، فرمایا من بنا للہ مسجدن ینبغی بہ وجہ اللہ بن اللہ لہ بیتن فی الجنہ۔ صحیح جامع دی اندر حدیث موجود ہے، میرے آقا فرماندے نے جڑے جس بندے نے اللہ واسطے مسجد بنا چھڑی او دا دل کردہ لوکی اتھے نمازاں پڑھن، او دا دل کردہ لوکی اتھے جمعہ پڑھن، او دا دل کردہ لوکی اتھے آ کر کے تہجدہ پڑھن، او دا دل کردہ اتھے آ کر کے نفل و نوافل ادا کیتے جان، او دا دل کردہ ہر ویلے دی اندر رونق کی لگی رہے نا۔ میرے پیغمبر نے فرمایا او دی جو دا جناب او دا ارادہ چنگا ہے، او دا ارادہ اچھا ہے، او دا ارادہ اے نہیں کہ میں مسجد بنائی ہے تے کمائیاں کرنیاں شروع کرانگا، او دا ارادہ اے نہیں کہ میں مسجد بنائی ہے ایدے ذریعے پورے اپنے قبیلے دا نظام چلاوانگا، او دا مطلب اے نہیں کہ میں مسجد بنائی ہے ایدے نال میں اپنے پورے کمبے کمبیلے نو عیاشیاں کرواوانگا۔ فرمایا یم یبتغی بہا وجہ اللہ، اس مسجد بنان دے نال اس بندے دا کردار انجدہ ہوئے نا، او بندہ کوے کہ دی اندر رون کا لگن اللہ واسطے، ایدی اندر جلسے جلوس ہون اللہ واسطے، ایدی اندر جمعے پڑھائے جان اللہ واسطے، ایدی اندر لوگ کی نمازہ آ کر کے پڑھن رون کا بحال کیتیاں جان اللہ واسطے۔ فرمایا بن اللہ لہو بیتن فی الجنہ، میرے نبی نے اس زبان تو فرمایا ہے جس زبان دی اندر شک نہیں ہو سکتا، میرے آقا فرماندے لے وہ بندہ سمجھ لبے اللہ نے او دے واسطے جنت دے اندر کر تیار کر چھڑے آئے، او دے واسطے جنت دے اندر کر تیار ہے، او بندہ سمجھ لوے نہ ہوئے۔ میرے آقا فرماندے لے صغیرن او کبیرن، یہ دا مطلب ہے نہیں بندہ بڑی ساری مسجد بنا دے نماز پڑھنے والا کوئی نہ ہے، اے جناب مدرسے خالی نے اج کل ویکھیا جاندے، میں یقین جانو اپنی اکھاں دے نال کئی مدرسے ایسے ویکھے نے، کئی مسجداں ایسیاں ویکھیاں نے بڑیاں بڑیاں وڈیاں، اوے بڑے بڑیاں سونیاں مسجداں بنیاں، لیکن رہن نماز پڑھن والے کوئی نہیں، نمازی نظر نہیں آمدے، کچے نمازی بن چکے نے، جدو دیاں مسجداں پکیاں ہو چکیاں نے نمازی کچے نے۔ اوے کائنات دیو لوگو، اوے جمعہ پڑھن والے ہو، نور الہدا دی اندر آن والے ہو، اللہ دے گھر دی اندر بیٹھن والے ہو، قرآن سنت دے دیوانے ہو تے پروانے ہو، اور یقین جانے آنجے اپنی زندگی دا اصول بنا لو کہ نماز اپنی محلے دی مسجد دی اندر پڑھیا کرو تاکہ اتھے رونق بحال ہو سکے، اس مسجد دی اندر رونق لگ سکے، جنہ نے بنائی ہے وہ بھی مسجد دی اندر ناب رونق ویکھن، وہ بھی خوش ہو جان تے میرا اللہ بھی ارشاد بہ کے خوش ہو جائے۔ ایسی مسجدہ ویکھیاں جی دی اندر رونقا شونقا کوئی نہ، ایک دو بندہ نماز پڑھن والا، مرکز نال لگان والے، بڑا بڑا مرکز ہے لیکن نماز پڑھن والے نظر نہیں آندے۔ اللہ دی قسمیں مسجداں ایڈیاں بڑیاں کی کرنیاں، میرے آقا فرماندے نے صغیرن او کبیرن، چاہے مسجد چھوٹی بھی ہوئے یا بڑی ہوئے نا، جنہیں اللہ واسطے بنائی ہے اللہ نے او دا کر جنت دے اندر ضرور بنانا ہے۔ اللہ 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 میں قربان جاواں، میں صدقے جاواں۔ آئیے ذرا توجہ کیجئے، غور کیجئے، دوسری حدیث مبارکہ توجہ کرنا، میرے اور تساں دے پیر مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے من سد فرجن بن اللہ لہو بیتن فی الجنہ میرے آقا فرماندے نے جڑا بندہ ہن مسجد دی اندر نماز پڑھن واسطے آیا ہے وہ بندہ مسجد دی اندر نماز پڑھ دیا ہویا اے اپنے پیراں نال پیر ملاوندا ہے اے جناب ایک دوسرے دے پیراں نال پیرال ملا کر کے کھڑا ہون والا من سد فرجن فرمایا جس بندے نے آپس دی اندر جڑی رکاوٹ ختم کر چھڑی ہے یعنی صفا ملا کے کھڑا ہون والا بندہ میرے آقا فرماندے لے جڑا بندہ نرمی دے نال کھڑا ہون والا ہے درمیان دی اندر خلال نہیں رکھن والا فرمایا بن اللہ لہو بیتن فی الجنہ اے دوسرا ایسا خوش نصیب بندہ ہے جدے واسطے میرے پیغمبر نے اپنی زبان نبوت تو جنت دا اعلان کر چھڑیا ہے آج لوکی لوکاں جناب نمازیاں پیر ملاندے نے نا تے لوگ پریشان ہوندے نے اوہ اللہ دی قسم حدیث مبارکہ جی اوہ میرے پیغمبر نے جنت دی بشارت دیتی جے جیڑا بندہ نال مل کے کھڑا ہوندا ہے صف نال ملا کے کھڑا کردا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام اس وقت تک نماز ہی نہیں سر پڑھاندے اور حضرت عمر حضرت عثمان حضرت علی سارے صحابہ جتنے بھی امام بنے نے اس وقت جماعت نہیں سن کھڑی کر دے جب تو لوگوں نے آپس دے نال ملانا لیندے پیر نہ مل جاندے اے میرے پیغمبر نے خصوصی انتظام فرمایا سی اللہ اکبر پریشان نہ ہویا کرو کوئی پیر ملائے تو پیر پیچھا نہیں کرنا سگو نال ملانا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اور تیسرے نمبر تے کیڑا بندہ خوش نصیب جدا مکان جنت دے اندر بنن والا ہے میرے آقا فرماندے نے من سلسنتی عشرت رکعتن فی یوم و لیلت بنی لہو بیتن فی الجنہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جس بندے نے دن اور رات دے اندر 12 رکعتاں پڑھیاں کنیاں پڑھیاں بولیے 12 رکعتاں پڑھیاں جڑے بندے نے 12 رکعتاں پڑھیاں میں فرض کا نماز دی گل نہیں کرن لگا میں تے سنتاں دی گل کرن لگا وا جڑے اسی بھی چھڈ دینے ہاں مولوی بھی چھڈ دیندے نے مولوی کہندے نے کوئی گل نہیں پڑھی پڑھائی کوئی گل ہے سنتاں کی کرنیاں نے پڑھ گئے میرے پیغمبر نے دیاں بڑیاں بڑیاں فضیلتاں بیان فرمائیاں اوے کائنات دے لوگوں اسی بھی سن لئی عمل کیجئے تسی بھی عمل کرو میرے آقا فرماندے نے جس بندے نے 12 رکعتاں پڑھ لیاں اربعن قبل الظہری فرمایا 4 ظہر ذرا شمار کریا جے 4 ظہر تو پہلے پڑھ لیاں فرمایا ورکعتن بعدها 2 رکعتاں ظہر تو بعد پڑھ لیاں 6 ہو گئیاں میرے آقا فرماندے نے ورکعتین بعد المغرب فرمایا انہیں 2 رکعتاں مغرب تو بعد پڑھ لیاں کنیاں ہو گئیاں 8 ہو گئیاں میرے آقا فرماندے نے ورکعتین بعد العشاء جس بندے نے عشاء تو بعد 2 رکعتاں پڑھ لیاں ورکعتین قبل صلاۃ الفجر اور جس بندے نے فجر دی نماز تو پہلے 2 رکعتاں پڑھ لیاں یہ 12 رکعتاں جس بندے نے دن اور رات دیاں نمازاں دے اندر ادا کر لیاں اے کائنات دے لوگوں صبح دے وقت تے ہوئی بندہ اٹھے گا نہ ہوئی بندہ پڑھے گا جڑا بندہ نماز جا پابندی دے نال اٹھے گا جدی فجر بھی رہ گئی جدی زور بھی رہ گئی کم کاج دے اندر جس بندے دی فجر رہ گئی سوم دے اندر جس بندے دی زور رہ گئی کم کاج دے اندر جس بندے دی اثر رہ گئی کم کاج دے اندر جس بندے دی مغرب رہ گئی تھکاوٹ دے اندر جس بندے دی
کوئی شار ہے گی جناب نیند دے اندر او بندہ کی کرے گا کچھ بھی نہیں کر سکتا اس بندے دیا زندگیاں بیکار نے جڑا بندہ اللہ دے گھر دے اندر آ کر کے نماز ہی نہیں ادا کر سکتا انہوں کی فائدہ جین دا انہوں کی حق کے دنیا تے رہن دا اللہ دی زمین تے آکڑ کر چلن دا فائدہ کی ہے کوئی فائدہ نہیں نمازی بندہ اللہ دے ہاں برگزیدہ نمازی بندہ اللہ دے ہاں پیارا نمازی بندہ اللہ دے ہاں سونا نمازی بندہ اللہ دے ہاں سب تو خوبصورت نمازی بندہ اللہ دے ہاں جنت دا مہمان ہے نمازی بندہ اللہ دے ہاں بڑا بہترین ہے فرمایا بے نماز بندے دی کادی زندگی ہے اے بندہ دے نال مر جائے تے چنگا ہے بندہ بے نماز نہ رہے اوے کائنات دے لوگوں اوہی بندہ اس چیز دی پابندی کرے گا جڑا بندہ ٹائم نال مسجد دی اندر آئے گا میرے آقا نے بڑی بڑی خوشخبری سنائی ہے فرمایا جڑا بندہ 12 رکعتاں پڑھ لے گا اللہ دا کر جنت دے اندر تیار کر چھڑے گا ہوئے تھوڑی جی کوشش دی ضرورت ہے تھوڑی جی محنت دی ضرورت ہے جڑی اسی بہت ساڑھے اندر سستیاں پائیاں جاندیاں نے اللہ کلو دعا کرو اللہ سانو 5 وقت دا پکا تے سچا نمازی بنا چھڑے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا ذرا حضرت سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اماں جی فرماندیاں نے میں جدو دی حدیث نبی پاک دے کولو سنیے میں او تو بعد کدی بھی چھڑیاں میں کدی بھی نہیں چھڑیاں حضرت ام حبیبہ فرماندیاں نے میں ساری زندگی پڑھ دی رہیاں ایک دن 12 رکعتاں پڑھیاں ایک جنت دے اندر گھر بنیا اوے حضرت ام حبیبہ دیاں کنیاں زندگیاں گزریاں ہون گیاں او دے تو بعد جدو دا میرے پیغمبر دے کولو فرمان سنیا بڑی لمبی زندگی بسر کی دی حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نے انہیں گھر جنت دی اندر بنے نے اسی سوچ بھی نہیں سکتے اللہ اکبر اللہ میں قربان جاواں میں صدقے جاواں حضرت عنبسہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے لے میں جدو دی حدیث مبارکہ سنیے نا میں کدی بھی 12 رکعتاں نہیں چھڑیاں میں ہر ویلے پڑھدا ہی رہیا وا حضرت نعمان بن سالم فرماندے لے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی ہے فرماندے نے میں جدو بھی نبی پاک دے کولو فرمان سنیا ہے میں اس تو بعد کدی بھی نہیں چھڑیاں میں ادھر عمل کردا رہیا اور میرے نبی دے صحابہ دے یقین جانو تلاش کر دے سن او وقت او لمحہ تلاش کر دے سن جس وقت دے اندر او پیغمبر دی بات عمل کرن دے ہر ویلے کوشش کیتا کر دے سن ہر ممکن کوشش کیتا کر دے سن اور کائنات دے لوگوں اگے چلیے اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ فرماند میرے آقا فرماند لے اے معاذ میں تینوں ایک گل دس دینا وا او گل تو بھولنی نہیں فرمایا اللہ دے پیغمبر دس دیجیے ارشاد فرمائیے میں عمل کردا رہاں گا میرے آقا فرماند نے لا تدعن دبورا کل صلاۃ ربی اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک میرے آقا فرماندے نے اے معاذ ہر نماز جدو تو سلام نال ختم کرے نا ادو تو بعد پڑھیا کر ربی اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک ادا ترجمہ کی اللہ سونیا منو ہمت عطا کردا رہی میں تیرا ذکر بھی کردا رہواں میں تیرا شکر بھی کردا رہواں انی علی ذکرک و شکرک و حسن عبادتک کتنی پیاری دعا ہے فرمایا اللہ میں تیری عبادت چنگی کردا رہواں تو مینوں اللہ سونیا ہمت عطا کردا رہی میرے آقا فرماندے نے معاذ پڑھیا کر اللہ دے پیغمبر آج تو بعد ضرور پڑھاں گا میں پہلے بھی پڑھدا سا لیکن میری گل
سنو نا یہ نال مینوں ملے گا کہ میرے آقا فرماندے نے بن اللہ لہو بیتن فی الجنہ، میرے آقا فرماندے نے اللہ تیرے واسطے گھر جنت دے اندر تیار کر چھڑے گا۔ یقین جانو کڈے پیارے اعمال نے جڑے اسی چھڑ دین، یاد رکھیا جے کڈے اچھے اعمال نے جڑے اسی چھڑ دینے ہاں، بالکل انہاں دی قدر نہیں کردے، اور جنہاں دی قدر و قیمت بہت بڑی ہے معمولی سمجھ کے چھڑ دینے ہاں۔ خدا دی قسمیں چھوٹی نیکی جان کے چھڑو کدی نہ، تے چھوٹا گناہ ویکھ کے کرو کدی نہ۔ انج نہیں ہونا چاہیے دا بندہ چھوٹی جی نیکی وے چلو چھوٹی ہے پھر کر لوں کوئی، یہ بڑا بڑا اللہ دے ہاں اجر ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ حضرات محترم غور کرتے جانا ذرا، نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماندے نے علی میں تینوں ایک گل نہ دسا، فرمایا اللہ دے پیغمبر دسو نا، فرمایا میں تینوں چھوٹا جا عمل دس دینا تو کردا رہی، اللہ پاک تینوں بڑی بڑا انعام عطا کرن گئے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے لے اللہ دے پیغمبر دی دسو نا کیڑی گل ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو تو رات نو سون لگے نا، جدو رات نو سونا تو رات نو سون لگیا پتہ کی کریا کر 33 مرتبہ سبحان اللہ پڑھیا کر۔ تسی ایک باری کہہ دیو، میرے آقا فرماندے لے 33 مرتبہ سبحان اللہ پڑھنا ہے سون دے وقت، اور دوسرے نمبر تے میرے آقا فرماندے لے 33 مرتبہ کی پڑھنا ہے؟ الحمدللہ پڑھنا ہے۔ تے چوتھی مرتبہ کی پڑھنا ہے؟ اللہ اکبر، چوتھی مرتبہ پڑھنا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا پھر سویا کر، فرمایا یہ نال کی ملے گا؟ فرمایا اللہ تینوں انعام عطا کر چھڑن گے، تینی انعام عطا فرمان گئے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، میرے آقا فرماندے نے پہلا انعام کی ملے گا؟ حطت عنہ خطایاہ وَإِن كَانَ مِثْلُ زَبَدِ الْبَحْرِ، آقا فرماندے لے اللہ پاک تیرے سارے گناہ معاف کر چھڑے گا اگر تے وہ سمندر دی جھگ دے برابر بھی ہون گے نا، میرا پروردگار تیرے سارے گناہ معاف کر چھڑے گا۔ اور دوسرے نمبر تے کی انعام ملے گا؟ میرے آقا فرماندے لے اللہ پاک تیرے جسم نو تر و تازہ کر چھڑن گے، اے پوری رات تینوں سستیاں نہیں آن گیاں، پھر تو صبح دی نماز پڑھن واسطے بھی اٹھے گا۔ آقا فرماندے لے تیرا جسم تر و تازہ ہوئے گا، تیرا جسم جناب نشو و نما دے اندر ہوئے گا، تیرے جسم دے اندر پاکیزگی ہوئے گی، تیرے جسم دے اندر جناب چستی ہوئے گی، تیرے جسم دے اندر سستی ختم ہو جائے گی، کاہلی مک جائے گی۔ میرے آقا فرماندے نے تیسرے نمبر دے کیڑا انعام ملے گا؟ آقا فرماندے لے فرمایا اللہ پاک تینوں صدقہ کرن دے برابر ثواب عطا کر چھڑن گے۔ جی میں تو ساری رات ہی صدقہ کرتا رہے ہیں، وہ کینا اجر صدقہ کرن دا؟ 100 روپیہ کسی صدقہ دے دیو نا، 10 روپیہ بھی دے دیو، اللہ تعالیٰ بڑھا چڑھا کے دا صدقہ احد پہاڑ دے برابر کر چھڑ دینے۔ اے صدقے دا عمل ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماندے لے ایک اور گل سن لو، ایک اور بڑا بڑا عمل دسن لگا۔ میرے آقا فرماندے نے من قرأ سورۃ الاخلاص، فرمایا جس بندے نے سورہ اخلاص پڑھی 10 مرات، 10 مرتبہ، کنی مرتبہ؟ 10 مرتبہ۔ سورہ اخلاص کی نے پتہ ہے؟ سارے نو پتہ ہے ماشاءاللہ، چھوٹے چھوٹے بچے نو پتہ ہے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔
جس بندے نے یقین نال پڑھ لئی جیڑیاں جیڑیاں صفتاں دے اندر موجود نے وہ ساریاں یقین کر کے پڑھ لیاں. فرمایا قل هو اللہ احد. جس بندے نے 10 مرتبہ پڑھ لئی یقین دے نال پڑھی اخلاص دے نال پڑھی کلمہ توحید دے نال پڑھی یعنی او دا عمل بھی اچھا ہے اور اس بندے دا عقیدہ بھی اچھا ہے. میرے آقا فرماندے لے اللہ پاک او دا واسطے جناب اللہ پاک جنت دے اندر گھر نصیب کر دیں گے. اے جنت دے درمیان اللہ پاک او دے واسطے گھر بنا چھڑن گے. اللہ اکبر. اللہ فرمایا قل هو اللہ احد تو ہے اللہ الصمد اونچی شان والیا. ذرا تھوڑا جا اونچی بولیے. قل هو اللہ. اللہ پاک دی تعریف ہے نا جی مرضی کر لو سورت پڑھ کے کر لو نعت پڑھ کے کر لو جی مرضی کر لو. قل هو اللہ احد تو ہے اللہ الصمد اونچی شان والے آئے لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والے آئے اول آخر ظاہر باطن او دیے بادشاہی کل ملکا دا اللہ اللہ کل ملکا دا تو ہے والی ہر جانتے اس دی ہے شاہی باقی ہر شے فنا باقی ہر شے فنا تیری ذات ہے بقائے شان والیا. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات محترم غور کرتے جانا ذرا میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ السلام نے ایک اور عمل بیان فرمایا بڑا ہی چنگا عمل ہے. فرمایا جڑا بندہ مریض دی عیادت کرنے واسطے چلا جاندا ہے میرے آقا فرماندے لے اللہ پاک جناب دے واسطے 70,000 فرشتہ دعا بھی کردا رہندا ہے جب تک وہ یدیو دی عیادت کردا رہندا ہے. میں پچھلے جمعہ دی اندر بھی بیان کیتا سی اور کائنات دل کو اور ایک حدیث پاک سن لو میرے آقا فرماندے لے جڑا بندہ عیادت کردا رہے نا فرمایا اللہ پاک او دا گھر بھی جنت دی اندر بنا چھڑ دے نے او دا گھر بھی جنت دے اندر ہے. اے سنن بیکی دی اندر روایت موجود ہے اور آئیے ذرا توجہ کیجئے غور کیجئے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. اور یقین جانو جدو میرے پیغمبر علیہ السلام صحابہ کرام دے درمیان بے کے اور صحابہ کرام نو خطبہ جمعہ ارشاد فرماندے ہون گے کیا سما ہوئے گا اللہ دی قسمیں کیا وقت ہوئے گا اور میرے نبی دے او صحابی نے جڑے گل سن دے سن تے فوراً عمل کر دے سن فوراً عمل کر دے سن تاخیر نہیں سن کر دے فوراً عمل کر دے سن. میرا نبی کڈا کو سونا پھبدا ہوئے گا انہاں اپنے ستاریاں دی اندر اللہ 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 میں قربان جاواں اوے میرا نبی انج سجے نبیاں سارے آندے بچ جویں چن پیا سج دے تارے آندے بچ او میرا نبی انج سجے نبیاں سارے آندے بچ جویں چن پیا سج دے تارے آندے بچ او میرے نبی دی مثال جے آئے ہویا کوئی نہ او میرے نبی دی مثال جے آئے ہویا کوئی نہ میرے نبی دی مثال جے آئے ہویا کوئی نہ
اوے جنہ کلمہ پڑھایا سلمہ سارے آندے وچ میرا نبی انج سجے نبیاں سارے آندے وچ جی میں چن پیا سجی دے تارے آندے وچ اوے میری مٹھی وچ کی ابو جہل پوچھدا میری مٹھی وچ کی ابو جہل پوچھدا اوے روڑا دتیاں گوائیاں لوکاں سارے آندے وچ میرا اور نبی انج سجے نبیاں سارے آندے وچ جویں چن پیا سجدے تارے آندے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماندے نے کائنات دے لوگوں اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگوں اللہ پاک اس بندے دا کر جنت دی اندر بنا چھڑن گئے اللہ اکبر جڑا بندہ کسی دی عیادت کرے گا کسی دی تیمارداری کرتا رہے گا اور آئیے ذرا غور کیجئے توجہ کیجئے ایک اور عمل بیان کراں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماندے نے جڑا بندہ لا یتطیرون ولا یکتون ولا یسترکون وعلی ربہم یتوکلون چار لفظ میرے پیغمبر نے بیان فرمائے نے میرے آقا فرماندے نے جڑا بندہ بد فالی نہیں نکالن والا جڑا بندہ اپنے جسم تے داغ نہیں لگوان والا کئی بندہ نے بندیاں نے اپنے جسم تے داغ لگائے ہوندے نے کسی عاشق دا نام لکھیا فلاں مشوق دا نام لکھیا اے جناب بندے اپنے بازواں نو زخمی کرا لیندے نے کئی بندے جناب اپنے جسماں تے نام لکھا لیندے نے فرمایا ولا یکتون ولا یسترکون جڑے بندے کسے کول دم بھی نہیں کرواندے وعلی ربہم یتوکلون اور اپنے اللہ تے توکل کر بیندے نے فرمایا اللہ اکبر اللہ میرے پروردگار نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑے بندے اللہ تے توکل کرن والے نے کسے نجومی دے کول نہیں جان والے کسے نجومی نو اپنا ہاتھ نہیں دکھان والے یہ بھی گل سن لو نا میرے آقا فرماندے نے من اتا عرافا او کاہنا فصدقہ بما یقول فقد کفر بما انزل علی محمد صلی اللہ علیہ وسلم جس بندے نے اپنی ہتھیلی جا کر کے کسی کان نو دکھائیے کسی نجومی نو دکھلائیے فرمایا اس بندے نے دی تصدیق بھی کر چھڑیے تصدیق کرنے والا بندہ میرے آقا فرماندے نے لم تقبل لہو 40 یوما صلاۃ فرمایا اس بندہ جڑا بندہ جناب دی تصدیق کرنے والا اپنا ہاتھ دکھان والا فرمایا اس بندے دی 40 دن تک اللہ عبادت قبول نہیں کرے گا 40 دنوں دی عبادت قبول نہیں ہوئے گی کوئی نیکی بھی کر لے کوئی نیکی قبول نہیں اور آقا فرماندے نے جس بندے نے دی تصدیق کر چھڑیے اس کہن نو سچیا کہہ چھڑیا ہے میرے آقا فرماندے نے وہ بندے نے کفر کر لے آئے اس بندے نے کفر کر لے آئے فرمایا جڑی میں چیز میرے تے نازل ہوئی ہے نا یعنی قرآن پاک دے نال نے کفر کر لے آئے اور کائنات دے لوگوں انہاں چیزاں تو بچ جایا کرو نا اور میرے آقا فرماندے لے جس بندے نے سارے کام نہ کیتے فرمایا قیامت دے دن اللہ پاک انہوں جنت دے اندر گھر عطا کر چھڑے گا او دے واسطے محل عطا کر چھڑے گا آئیے ذرا غور کیجئے توجہ جو کیجئے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دن بغیر حساب دو اللہ پاک جنت دے اندر داخل کر چھڑن گئے جڑا بندہ 5 کم نہیں کروائے گا اور ایک صحابی رسول کھڑا ہویا فرمایا اللہ دے پیغمبر جی میرے واسطے دعا کر دیو اللہ پاک مینوں بھی انہاں لوگاں دے اندر شمار کر چھڑے اللہ اکبر اللہ میرے آقا فرماندے لے اللہ سونیا اس بندے نوں بھی بغیر
بغیر حساب تو جنت دے اندر جان والیاں دے نال شامل کر دے. میرے آقا نے دعا فرمائی ہے. اور ایک اور بندہ اٹھیا ہے, ایک اور صحابی رسول اٹھیا ہے, اللہ دے پیغمبر جی میرے واسطے بھی دعا کر دیو. میرے آقا فرماندے لے سبقک بہا عکاشا, فرمایا جڑا عکاشا سی اے سبقت لے گیا وے. فرمایا جس بندے دا دل کردا اے او بندہ بغیر حساب تو جنت دی اندر چلا جائے. اے چار کم او بندہ کر لے, میرے نبی نے انہوں جنت دیاں بشارتاں عطا کیتیاں نے. میرے نبی نے انہوں جنت دیاں بشارتاں عطا کیتیاں نے. چار کم کرنے والا بندہ جڑا میں پہلے بیان کر چکے ہیں. اللہ اکبر, اللہ توجہ کرنا. حضرات محترم غور کر دے جانا ذرا. میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, میرے آقا فرماندے لے اول زمرۃ تلج الجنہ, فرمایا جڑا سب تو پہلا گروہ جنت دے اندر جائے گا. میرے آقا فرماندے نے میں اس گروہ نو بھی جاننا وا. سب تو پہلا گروہ نبی پاک علیہ السلام تو بعد دی گل کرن لگا. میرے پیغمبر سب تو پہلے جنت دے اندر جان گئے. کیوں جی میرے پیغمبر سب تو پہلے جنت دے اندر جان گئے. اور میرے آقا فرماندے نے میرے تو بعد جڑا سب تو پہلا گروہ جنت دے اندر جائے گا میں انہوں بھی جاننا وا. میرے آقا فرماندے نے سورتہم علی سورت القمر لیلۃ البدر لا یسخون فیہا ولا یتخوتون ولا یتغوتون آنیتهم الذهب وامشاتهم من الذهب والفضة. میرے آقا فرماندے لے اللہ پاک انہوں ایسی جنت عطا کریں گے. کیڑا بندہ آئے گا نا, فرمایا اللہ پاک انہوں ایسی جنت عطا کریں گے اس گروہ نا. فرمایا جنہ دیاں گروہاں دیاں شکلہ اے 14ویں رات دے چاند دی طرح چمک دیاں ہون گیاں. اور جدو جنت دے اندر جان گئے انہوں نے بڑی عیش و عشرت ملے گی نا. اس جنت دے اندر کسے قسم دا فسق و فجور نہیں ہوئے گا. اس جنت دے اندر کسے قسم دی بلغم نہیں ہوئے گے. اس دے اندر جناب کوئی تھوک نہیں ہوئے گے. او دے اندر صاف ستھرا ماحول ہوئے گا. ولا یتخوتون, او دے اندر پاکیزگی ہی پاکیزگی ہوئے گے. ہر پاسے سلام ہی سلام ہوئے گا. فرمایا ایسے بندے فرمایا جڑے جنت دے اندر سب تو پہلے جان والے ہون گے نا. اللہ اکبر اللہ. اگر انہوں نے جڑا پسینہ آئے گا نا انہاں پسینیاں دے اندر خوشبوواں آن گیاں کستوری دیاں خوشبوواں انہاں دے پسینیاں دے اندر آن گیاں. سب تو پہلے جنت دے اندر جان والا اے گروہ ہے. فرمایا او بندہ او سب تو پہلے جنت دے اندر جائے گا جڑا بندہ داغ نہیں لگواندا ہوئے گا, دم نہیں کرواندا ہوئے گا, فال نہیں نکالدا ہوئے گا, اللہ تے توکل کردا ہوئے گا. او بندہ سب تو پہلے جنت دے اندر جائے گا. اللہ اکبر, اللہ توجہ کرنا. حضرات محترم غور کر دے جان ذرا. نبی پاک علیہ السلام نے فرمایا, میرے آقا فرماندے لے یسبحون اللیل یسبحون اللہ بکرۃ واسیلا. او صبح شام اللہ دیاں تسبیحاں بیان کردے رہیں گے. کیونکہ جنت دے اندر ہونا کی ہے, کھانا پینا تے اللہ پاک دیاں تسبیحاں بیان کرنیاں نے. لاختلاف بینہم, اس جنت دے اندر کسے قسم نال اختلاف نہیں ہوئے گا. کائنات دے لوگوں میرے آقا فرماندے نے قلوبہم کقلب رجل واحد. اتھے انج بندہ ہوئے گا کہ جی میں سارے دے دل ایک ہی مل جل چکے نے. کسی دا کوئی دل مختلف نہیں ہو سکتا, کسی دی رائے مختلف نہیں ہو سکتے. وہ جنت ایسی اللہ پاک نے نہ لوگ آواز سے بنائی ہے جڑے لوگ عمل کرنے والے لے. اللہ اکبر اللہ, میں قربان جاواں. فرمایا ان اللہ عز وجل اذا ضحک الی عبدہ المؤمن فلا حساب علیہ. نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے دی طرف اللہ پاک نے ہنس کے ویکھ لیا,
قیامت دا دن ہوئے گا جدی طرف اللہ پاک ویکھ کے ہس پین گے نا فلا حساب علیہ او دیتے کوئی حساب نہیں ہوئے گا بغیر حساب تو جنت دے اندر چلا جائے گا وہ کیسے خوش نصیب ہون گے خدا دی قسمیں جنہوں نے اللہ پاک ویکھ کے مسکرانا شروع کر چھڑیں گے وہ سادی اندر بھی کوئی انجیہ صفتہ ہے نے اسی آج تک پکے نمازی نہیں بن سکے یقین جانو ساڑھے اندر کیڑیاں صفتہ خامیاں ہی خامیاں نے اللہ دی قسمیں کسے وال خامی نہ ویکھو اپنے وال ویکھو ویکھو میرے اندر کیڑی خامی ہے میں دور کراں تاکہ اللہ دا مقرب ترین بندہ بن سکا میرے آقا فرماندے نے اللہ پاک جدی طرف دیکھ کے مسکران گے نا وہ تو حساب نہیں لیا جائے گا اور جدی طرف میرا پروردگار بڑیاں گوریاں نظرہ پا کے ویکھن گے نا فرمایا غصے دی حالت دی اندر ہون گے اور ایک اور گل سن لو فرمایا میرے نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والے دن اللہ پاک کئی ایسے بندے ہون گے نہ انہاں وال ویکھن گے نہ انہاں تے اپنی نظر رحمت فرمان گے نہ انہاں نال کلام کرن گے تے نہ اللہ پاک انہاں نو پاک کرن گے اور انہاں واسطے بڑا دردناک عذاب ہوئے گا وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ بہت دردناک عذاب ہوئے گا فرمایا 3 قسم دے ایسے بندے ہون گے اللہ انہاں دی طرف نظر رحمت نال ویکھن گے نہیں اونجتے اللہ پاک ہر حال ویکھن گے ہر پاسے ویکھن گے اللہ دی نظرہ ہر طرف ہون گیاں لیکن نظر رحمت نہیں ہوئے گی اور دعا کرو اللہ تعالیٰ ساڑھے تے اپنی نظر رحمت فرما چھڑے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جان ذرا نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے سلاستن 3 قسم دے ایسے بندے یحبہم اللہ ویضحک الیہم ویستبشرہم میرے آقا فرماندے نے حدیث پاک پڑھ رہے ہیں یہ دی اندر تفصیل آگئی ذرا سن لو فرمایا 3 قسم دے ایسے بندے ہوں گے قیامت والے دن جدے نال میرا پروردگار محبت بھی کرن گے فرمایا ویضحک الیہم انہاں دی طرف دیکھ کے مسکرانا بھی شروع کر چھڑن گے فرمایا وَاسْتَبْشِرُ بِهِمْ اور انہاں دی طرف دیکھ کے خوش بھی ہو جان گے 3 قسم دے ایسے بندے پہلے نمبر تے کیڑا بندہ فرمایا جڑا بندہ رات نو لیٹ ہو گیا جڑا بندہ رات نو لیٹ ہو گیا بڑے جناب تھکاوٹ تو بندے نو ہے سفر تو آیا ہے یہ بندہ تھکیا آیا لیکن ہے بندہ نمازی ہے بولو بندہ ہے نمازی بندہ ہے اس سفر تو آیا ہے انہیں 5 نمازہ پوریاں پڑھیاں نے لیکن 6ویں نماز پڑھن واسطے تھکاوٹ بڑی ہو گئی ہے جنہوں تہجد دی نماز کہیں دے لے جنہوں اللہ دا قرب کہیں دے لے تہجد دی نماز دے اندر اللہ دا سب تو قرب ملدا جے کائنات دے لوگو کوئی کم تواڈا نہ ہوندا ہے اللہ دی قسم تہجد دیاں 2 رکعتاں پڑھ لو میرے پرور میرے پیغمبر فرماندے لے اللہ پاک نو جیڑی گل کہو گے میرا اللہ ہوئی تواڈی گل من لوے گا تہجد دیاں 2 رکعتاں دے اندر نبی پاک علیہ السلام فرماندے لے اللہ نے او دے اندر بڑی بڑی طاقت رکھ چھڑی ہے تہجد دیاں 2 رکعتاں دے اندر اللہ اکبر میرے آقا فرماندے لے اے بندہ سفر تو آیا تھکیا آیا اے دا دل نہیں کردا میں سو جاواں اے نوی دل کردا ہوئے گا میں سو جاواں آقا فرماندے نے تھکاوٹ دے باوجود اے بندہ مسلح تے کھڑا ہو گیا انہیں 2 رکعتاں نماز پڑھ لی ہے نا فرمایا قیامت والے دن اللہ پاک اے دی طرف دیکھ کے مسکران گے بھی تے خوش بھی ہو جان گے فرمایا خوش بھی ہون گے تے مسکرانا بھی شروع کر جڑن گئے اور میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ اکبر اللہ پاک انہوں بغیر حساب تو جنت داخلہ نتا فرما چھڑن گئے دوسرا بندہ سن لو مختصر بیان کر رہے ہیں ٹائم بالکل قریب آ چکے ہیں میرے آقا فرماندے لے دوسرا بندہ ہوئے جیڑا اللہ دے رستے دے اندر شہید ہویا جڑا اللہ دی راہ دے اندر شہید ہویا
اللہ دی رضا دی خاطر شہید ہو گیا بندہ، قیامت دا دن ہوئے گا، اللہ پاک جدو تے نظرہ کرن گے، نظر رحمت فرمان گے تے مسکرانا شروع کر چھڑن گے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ تیسرا بندہ میرے آقا فرماندے نے جڑا بندہ مہمان نواز ہوئے، اے کم ذرا اوکھا ہے، جڑا بندہ مہمان نوازی کرنے والا ہوئے، جڑا بندہ اپنے پرونے دا خیال رکھنے والا ہوئے، اپنی زبان تو بندہ کہے نہ، چاہے کوئی جمعہ پڑھان والا مولوی ہوئے، کوئی تقریر کرنے والا مولوی ہوئے، یا کوئی عام درس دینے والا مولوی صاحب ہونا، جمعہ پڑھا کے آیا ہے، کوئی بندہ اٹھ کے کہے لو جی مولانا آج کھانا تو آڈا میری طرف ہوئے، میرے گھر دے اندر تساں کھانا ہے، ہون ایک بندے دے نام تے نہیں نہ لگ گیا، ہر بندے نو چاہیے مہمان نوازی کرے، ہر بندے نو چاہیے خیال کرے، ہر بندے نو چاہیے دا احترام کرے۔ کائنات دے لوگوں، پھر جڑا بندہ علم سنا کے جائے نا، جڑا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں حدیثاں سنا کے جائے نا، اللہ دی قسم اودے نال پیار کریدا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ مہمان نوازی کرنے والا ہے، کسے دی بھی مہمان نوازی کرے نا، آقا فرماندے لے لا خیر فیہ من لا یضیفا، لا خیر فیہ من لا یضیفا، اس بندے دے گھر دے اندر کدی بھی خیر نہیں ہو سکتی جڑا بندہ کسے دی مہمان نوازی نہیں کرنے والا۔ اوے اک جاندا پرونے آ گئے نے، دوسرے دن بھی پرونے آئے نے، جمعے والے دن بھی خاص کر تقریباً ہر گھر دے اندر پرونے آ جایا کر دے لے۔ اللہ دی رحمت سمجھیا کرو نا، انہاں نو بوجھ نہ سمجھیا کرو، خدا دی قسم ہے انہاں نو رحمت سمجھیا کرو نا۔ میرے گھر دے نبی پاک دے گھر دے اندر ایک پرونا آ گیا، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کیڑا بندہ جڑا دی مہمان نوازی کرے گا۔ ایک صحابی رسول اٹھیا، میں پچھلے جمعہ دی اندر بھی حدیث مبارکہ سنائی سی، مینوں یاد ہے نبی پاک دا ایک صحابی اٹھیا، اللہ دے پیغمبر میں دی مہمان نوازی کراں گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پرونا آیا ہے، لیکن وہ صحابی گھر دے اندر لے کر کے چلا گیا ہے۔ اے جناب بچیاں نو جا کر کے بیوی نو پوچھیا گھر دے اندر کھانا موجود ہے کہ نہیں، اے بیوی کہن لگی اللہ والیا الا قوت سبیانا، صرف بچیاں دا کھانا موجود ہے اور کھانا گھر دے اندر کوئی نہیں۔ پر میں کوئی گل نہیں، تو چراغ نو بجھا دینا، آپ ہی مہمان کھانا کھا جائے گا، میں انجی ہاتھ ماردا رہاں گا، مہمان کہے گا یہ بھی کھانا پیا کھاندا ہے، کوئی ایسی گل نہیں نا۔ اوے اللہ دے نبی دا مہمان رج جائے نا ساڈی خیر ہے، کیونکہ نبی پاک نے فرمایا جڑا بندہ مہمان نوازی کرنے والا دے گھر دے اندر کدی بھی خیراں مک نہیں سکدیاں، وہ دے گھر دے اندر کدی بھی خیراں مک نہیں سکدیاں۔ بوجھ نہ سمجھیا کرو، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا فرماندے لے اللہ اکبر، اللہ ضحک اللہ لیلا، اے بندے نے جدو کھانا کھلایا اللہ دے پیغمبر دے کول جدو صبح دے وقت گیا نا، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے لے ضحک اللہ لیلتا، او جڑا راتی کم کر کے آیا ہے اللہ پاک تیرے کم وال ویکھ کے مسکرانا شروع کر چھڑیا ہے۔ اللہ پاک نے یہ تیرے کم تیرا جڑا تو واقعہ کر کے آیا نا رات دے اندر، یہ جڑا تو کم کر کے آیا اللہ پاک تیرے کم وال ویکھ کے مسکرانا شروع کر چھڑیا ہے۔ وہ اینی برکت والا خدا دی قسم اے عمل ہے، گلاں تے بڑیاں لمیاں نے لیکن ٹائم اتے ہو گیا ہے۔ اللہ کو دعا ہے جے سنیا ہے اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے نو یہ تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علی الا البلاغ المبین۔